لو میرے سنگیو، چیک کرو، ماشاءاللہ کتنا پیارا جھنڈا ہوا دے نال ہل رہیا اے۔ ایہہ وی کہہ رہیا میرا موٹر سائیکل وی، سرکار کی آمد مرحبا، حضور کی آمد مرحبا، پرنور کی آمد مرحبا۔ دیکھ لو ماشاءاللہ کتنا پیارا لگ رہیا، بیوٹیفل۔ تے لو سنگیو، اسی ہو چکے آں ریڈی فیڈی الحمدللہ۔ تے پہلاں کرنا ویڈیو دا آغاز، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کے فضل، کرم اور شکر کے ساتھ آج کا ولاگ شروع کرتے ہیں۔ الحمدللہ آج ایک نئے دن کا آغاز ہو چکا ہے۔ امید کرتا ہوں اللہ کی رحمت کو آپ دونوں ہاتھوں سے سمیٹو گے۔ اپنی دعا میں مجھے بھی یاد رکھا کریں، اور اگر میرے چینل کو سبسکرائب نہیں کیا، جلد سے جلد میرے چینل کو سبسکرائب کریں، بیل کا بٹن دبائیں، کیونکہ ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک جلد سے جلد پہنچ سکے، آپ کسی بھی ویڈیو سے محروم نہ رہ سکیں۔ بلا تاخیر ولاگ دا آغاز ہو چکا ہے۔ تے اسی دیکھ لو جی، جھنڈا لا چھڑیا موٹر سائیکل تے وی۔ الحمدللہ روحان نے تروڑ تے چھڑیا بڑی وار، پر کوئی نہیں، اللہ خیر کرسی، لگ گیا۔ تے ہن اسی نکلن لگے آں جی جمعے دی طرف۔ ہن اسی مسجد دی طرف نکلاں گے انشاءاللہ تعالیٰ۔ 1:45 ہو گئے، جمعہ the time ہو گیا تے اسی ریڈی فیڈی ہو گئے انشاءاللہ تعالیٰ۔ کل 12 ربیع الاول ہے تے اج 9 ربیع الاول ہے تے اج الحمدللہ کوئی مسجد تکنے آں، کوئی بیان مولوی صاحب نے کھڑک کیتا تے تہانوں وی انشاءاللہ تھوڑا سناواں گے۔ تے باقی رہ گیا جے اج اسی انشاءاللہ فیضان دے کولوں یا روحان کولوں، تناں کولوں یا نوری کولوں اسی اوہ پرچم لے کے آئے آں ربیع الاول دا۔ الحمدللہ اوہ وی لاواں گے، پرچم کشائی کراں گے انشاءاللہ، تہانوں وی نال ویڈیو دکھاواں گے۔ پر جمعے توں بعد، فی الوقت اسی جا رہے آں جمعہ پڑھن، ماموں پاکستانی جا رہے پورے بھاراں دے نال۔ تے ایہہ روڈ پر اسی آ گئے جے سنگیو۔ ایہہ دیکھ لو، اسی روڈ تے چڑھ آئے جے۔ روڈ تے فی الحال سناٹا ہویا ہے، کیونکہ ہر بندہ جمعے دے ٹائم دے وچ مسجداں وچ ہے، کیونکہ کسے ٹائم کسے مسجد جمعہ 1 وجے ہے، 1:15 وجے ہے، 1:30 وجے، ساڈی مسجد 1:45 وجے ہے۔ تے اسی 1:45 والی مسجد پڑھاں گے تے اذاناں شروع ہو گئیاں، تے باقی تہانوں ملنے آں مسجد چل کے۔ A few moments later. لو ہاں سنگیو، اسی پہنچ آئے آں مسجد۔ تے جناب عالی، ایہہ ساڈے بٹ صاحب، ایہہ ساڈے بٹ صاحب بہت پیارے نیں ماشاءاللہ۔ اج مسجد پہنچدے نال ملاقات ہو گئی ہے۔ ہور آ جی، موسم کے کیتا سی تے ایہہ وی چنگا موسم ہوئے گا، پر اللہ دا جنہاں تے کرم ہی ہے۔ ایہہ گل ہے۔ صحیح بات، کرم اللہ۔ ایہہ گل واقعی تہاڈی صحیح ہے۔ تو نا لوک اگے پچھے ساری تباہی ہوئی ہے۔ ایہہ گل ہے، ایہہ گل ہے۔ ایہدے چ کوئی شک نہیں جناب۔ تے لو جی، مسجد دے وچ اسی پہنچ آئے آں الحمدللہ۔ ہن اسی چلنے آں اندر، بیان شروع ہے اندر۔ لو جی سنگیو، مسجد دے اندر اسی پہنچ آئے آں۔ تے باقی انشاءاللہ تعالیٰ اسی جمعہ ادا کر لئیے تے فیر تہاڈے نال ملاقات کرنے آں۔ لو you ہو گیا۔ چاہے وہ ندیاں ہوں، چاہے وہ نالے۔ اللہ نے تمہارے لیے زمین میں جو کچھ ہے، وہ سارے کا سارا پیدا کر دیا۔ تو پتہ چلا کہ جو اللہ تعالیٰ نے پیدا کیا ہے، وہ ہمارے لیے جائز ہے، حلال ہے۔ اسی طرح سورہ انعام کے اندر اللہ تبارک و تعالیٰ نے آیت نمبر 119 میں ارشاد فرمایا، وَقَدْ فَصَّلَ لَكُم مَّا حَرَّمَ عَلَيْكُمْ، حالانکہ اللہ تم پر تفصیلاً بیان کر چکا ہے جن چیزوں کو تم پر حرام کیا ہے۔ تو قرآن نے بتا دیا کہ جن چیزوں کو تمہارے اوپر حرام کیا گیا ہے، وہ ساری کی ساری تفصیلاً اللہ نے بیان کر دی ہیں۔ سورۃ المائدہ میں دیکھیں تو اللہ تعالیٰ ارشاد فرماتا ہے، آیت نمبر 101 میں، يا أيها الذين آمنوا لا تسألوا عن أشياء إن تبد لكم تسؤكم۔ اللہ تعالیٰ فرماتا ہے، ایمان والو، چیزوں کے متعلق بار بار سوال نہ کرو کہ اگر وہ تمہارے اوپر ظاہر کر دی جائیں تو تمہیں برا لگے۔ اللہ اکبر۔ پتہ چلا کہ اللہ نے جب چیزوں کو جائز رکھا ہے، حلال قرار رکھا ہے، قرآن کہتا ہے بار بار سوال نہ کرو۔ تو میں نے آپ کے سامنے ایک قاعدہ بیان کیا تھا، قرآن اور نبی کا فرمان تو ایسی محافل کا انعقاد کرنے کا حکم دیتے ہیں۔ نہیں تو پھر آئیں دیکھتے ہیں، قرآن سے ہم پوچھتے ہیں کہ قرآن ہمیں بتا کہ جب اللہ کی نعمت آ جائے، اللہ کا فضل آ جائے، اللہ کی رحمت مل جائے تو لوگوں کو کیا کرنا چاہیے؟ تو قرآن کہتا ہے، سورہ یونس آیت نمبر 58، قرآن پاک میں حکم خداوندی ہوتا ہے، قل بفضل اللہ وبرحمتہ فبذلک فلیفرحوا ھو خیر مما یجمعون۔ قرآن کہتا ہے، محبوب، آپ لوگوں کو فرما دیں، جب اللہ کا فضل مل جائے، اللہ کی رحمت مل جائے، تو لوگوں کو چاہیے، فبذلک فلیفرحوا، اس بات پر لوگ خوشیاں منائیں۔ ھو خیر مما یجمعون، یہ ان کے مال، دھن، دولت جمع کرنے سے بہتر ہے۔ تو پتہ چلا، قرآن کہتا ہے جب رب کا فضل مل جائے، رب کی رحمت مل جائے، تو پھر خوشیوں کا اظہار کرنا چاہیے۔ اب یہ آیت کریمہ، اس میں مفسرین کے مختلف اقوال ہیں۔ بعض نے کہا کہ فضل اللہ سے مراد اللہ کے حبیب کی ذات ہے اور رحمت سے مراد قرآن ہے۔ بعض نے کہا رحمت سے مراد قرآن ہے، رحمت سے مراد نبی مصطفیٰ کی ذات ہے اور فضل سے مراد قرآن ہے۔ چلیں، اس آیت کے علاوہ ہم اور جگہوں سے قرآن سے پوچھتے ہیں کہ کیا قرآن نے کسی اور مقام پر بھی میرے اور آپ کے نبی لجپال کی ذات کو، میلاد والے مصطفیٰ کی ذات کو کیا فضل اور رحمت بیان فرمایا ہے؟ ہاں، ہاں، رب نے سورۃ الانبیاء میں اپنے حبیب کے بارے میں ارشاد فرمایا، وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ محبوب، تمہیں ایک علاقے کے لیے نہیں، گلی کوچے کے لیے نہیں، کسی ایک ملک کے لیے نہیں، بلکہ دنیا کے چپے چپے کے لیے، بلکہ دو جہانوں کے لیے، اے محبوب، مخلوق میں اگر کسی ذات کو میں نے رحمت بنا کر بھیجا ہے، محبوب، وہ تیری ذات ہے۔ میں الحمدللہ رب العالمین، یعنی خدا فرماتا ہے کہ تمام کی تمام تعریفیں رب العالمین کے لیے ہیں، اور اپنے حبیب کے لیے فرمایا، محبوب، تم ایک خطے کے لیے نہیں، بلکہ سارے عالمین کے لیے۔ وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ ہمیں محبوب تمہیں تمام جہانوں کے لیے رحمت بنا کر بھیجا ہے۔ تو قرآن پاک کی سورہ یونس کی آیت نمبر 58 میں رحمت سے مراد ذات مصطفیٰ نے یا قرآن نے، لیکن اس آیت میں تو واضح واضح ہے کہ رحمت سے مراد نبی پاک کی ذات والا صفات ہے۔ 2 hours later. ہائے ہائے ہائے، لو ہاں سنگیو، دھنیے دی چٹنی، آرگینک، آرگینک چٹنی بابا جی، خوشبو اتنی کہ وی رہیا ہی نہیں جاندا۔ ہائے، دل کردا ساری روٹی ایسے نال ہی کھا جاواں میں، قسم لے لو۔ تے لائٹ دی ذرا تہانوں بندش ہوئے گی تھوڑی جہی، اوہدی وجہ روحان ستے ہے۔ تے جدوں اسی لائٹ نہیں اندر بار رہے، تے جمعہ وا ماشاءاللہ پڑھ آئے الحمدللہ۔ تے کیا روحان ستے ہے؟ اچھا چپ کرو 2 منٹ۔ تے او ویٹ کرو نا۔ تے لو جی، چکن بڑا مزے دا، اوئے ہوئے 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 ہوئے، نال دھنیے دی چٹنی تے نال سرکار میں نا تندور دیاں روٹیاں۔ اک بائٹ بنا کے چیک کرنے آں کھا کے وی کیسا سالن بنیا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ No, you want this side. Yeah? تمہیں دیتے برگر چاہیے؟ No, یہ مجھے بہت چاہیے۔ یہ تو گئی آ گئی ہے۔ میں ہاں۔ یہ تو بہت مزے دا ہے، ٹیسٹی ہے، یمی ہے۔ تے باقی اسی روٹی کھا لئی ہے۔ اس توں بعد اسی لانا ہے جھنڈا ربیع الاول دا، سرکار دے جشن دا، اپنی محبت دا اظہار کرنا ہے۔ اوہ لانے آں، فیر پرچم کشائی کرنے آں تے تہانوں دساں گے وی کتھے لانے آں۔ باقی ویڈیو دے نال جڑے رہو۔ لو you ہو گیا۔ 1 hour later. یہ باکس آج، یہ باکس کیسے ہے؟ لو ہاں میرے سنگیو تے بیلیو، ماشاءاللہ چیک کرو جی۔ چھوڑ دو میرا بیٹا، ہاں۔ لو جی، یہ دیکھو جی، اسی پرچم، میرے بچے پرچم لا رہے ہیں جی۔ واہ! بولو سر، فیضان سرکار کی آمد۔ سیدھا کھڑا ہو جاؤ، ویٹ کرو، ویٹ۔ سرکار کی آمد۔ زندہ باد۔ مرحبا۔ مرحبا۔ سرکار کی آمد۔ مرحبا۔ دلدار کی آمد۔ مرحبا۔ حضور کی آمد۔ مرحبا۔ مکی کی آمد۔ مرحبا۔ مدنی کی آمد۔ مرحبا۔ آقا کی آمد۔ مرحبا۔ سوہنا آیا تے سج گئے نیں گلیاں بازار۔ یہ لو تم کر لو۔ تے لو جی سرکاراں، اج اسی کرن لگے آں پرچم کشائی۔ تے جیہڑا جے اج اسی کرن لگے آں پرچم کشائی بہترین جیہا۔ تے ایہہ دیکھ لو، بچے میرے لان گے ماشاءاللہ گیلری چ جھنڈا۔ اسی سرکار نال اپنی محبت دا اظہار کراں گے انشاءاللہ تعالیٰ۔ تے سب نوں کرنا چاہیدا اے، جیہڑے جیہڑے حضور دے امتی نا، سرکار نال عشق کردے نیں، کیونکہ جے حضور دا عشق نہیں زندگی۔ فیضان، ادھر آؤ، ادھر آؤ۔ جے حضور دا دل وچ عشق نہیں نا ہے، تے اس چیز دا کوئی مقصد نہیں سنگیو، کیونکہ جے دل وچ محبت ہے سرکار دی، تے فیر دنیا وی سفل تے آخرت وی سفل، الحمدللہ۔ تے جیہڑا جے ایہہ دیکھ لو، اسی اپنے اظہار کرن لگے آں، الحمدللہ۔ تے باقی جیہڑا جے انشاءاللہ تہانوں دسنے آں اسی لانا کتھے ہے، ویڈیو دے نال رہو، لو وی ہوئے گا، مزہ آئے گا تہانوں۔ چلو جی، لیاؤ۔ اترو، نیچے اترو، نیچے اترو۔ لو میریو سنگیو تے بیلیو، ہن اسی کرن لگے آں پرچم کشائی، لان لگے آں تے دیکھنے آں کتھے لانے۔ جگہ تے اتھے بڑی تنگ ہے، پر اسی، میرا دل ہے اتھے لائیے۔ ماشاءاللہ۔ ادھروں، ادھروں، اے ادھر ہم لگا دیتے ہیں۔ ماشاءاللہ۔ ادھر لگائیں یا ادھر آگے لگائیں؟ ہم ادھر آگے لگاتے ہیں، ادھر آگے لگاتے ہیں، ادھر لگائیں گے ہم۔ ماشاءاللہ، ہاں، اس جگہ پہ لگائیں گے۔ تے لو ہاں سنگیو، سرکار، ایہہ جلے ہوا پینی ہے نا، ہائے ہائے ہائے۔ لو ہاں سنگیو، ایہہ دیکھو جی، اسی پرچم لا چھڑیا تے الحمدللہ، الحمدللہ، سرکار کے بھی جیہڑا نا، یہ ہم نے پرچم لگا دیا ہے بڑے پرکیف طریقے کے ساتھ، الحمدللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ایہہ ڈبل سیفٹی۔ ایہہ ماشاءاللہ جی۔ ایہہ ماشاءاللہ جی، پرچم لگ گیا ساڈا، الحمدللہ۔ سبحان اللہ، سبحان اللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ایہہ ہن جلے ہوا آسی نا، فیر گھمسی پھرسی۔ تے باقی جیہڑا ہے، امید کرنا کہ تہانوں میری ویڈیو پسند آئی ہووے گی۔ ویڈیو پسند آئے، لائک کرو، دوستاں فرینڈاں نال زیادہ توں زیادہ شیئر کرو۔ تے اس ولاگ نوں اتھے اینڈ کر دینے۔ اسی نیک دعا کے ساتھ، اللہ تعالیٰ آپ سب پر اپنا کرم فرمائے، فضل فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو دونوں جہاں کی خوشیاں نصیب فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو ہر قسم کے آفات و بلیات، قرض مرض سے محفوظ فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو اپنی رحمتوں کے سائے میں رکھے۔ بہت ساری دعاؤں کے ساتھ مجھے اپنی دعا میں یاد رکھے۔ ملتے ہیں کسی نیکسٹ ولاگ میں، تب تک کے لیے خدا حافظ، فی امان اللہ۔ لو you ہو گیا تے دعاواں یاد رکھو تے پرچم لاؤ، لائٹاں لاؤ تے حضور نال اپنے عشق دا اظہار کرو۔ لو you ہو گیا۔ چلو۔